الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں،
انسان دی زندگی انتہائی مختصر زندگی ہے، اور اس مختصر زندگی مستعار زندگی دے اندر انسان اپنی آخرت واسطے یوم حساب واسطے کچھ ایسا مواد تیار کر لے، ایسے اعمال کر لے کہ کل جدوں احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہوئے اور اپنے خالق و مالک کے سامنے کھڑا کیتا جائے تو کم از کم اپنے خالق و مالک کے سامنے کچھ نہ کچھ جواب بن پائے، ورنہ سوائے ندامت اور سوائے شرمندگی دے اور کوئی چیز انسان دے ہاتھ نہیں آئے گی۔ میرے بھائیوں، میرے برادر، اندازہ فرمائیے کہ اے دنیا دیاں عدالتاں، سیشن کورٹ، ہائی کورٹ، سپریم کورٹ دی عدالت دا کیس ہوئے، انسان پریشان بھی ہوندا ہے، عدالت دے اندر جا کے لڑکھڑاندا ہے، پتہ نہیں اج میرے فیصلے دی تاریخ ہے تے فیصلہ میرے حق وچ ہوندا ہے یا میرے خلاف ہوندا ہے۔ وہ احکم الحاکمین دی عدالت ہے، اس عدالت واسطے وکیل اپنے دلائل تیار کردا ہے، اس عدالت واسطے وکیل عدالت نو مطمئن کرن واسطے مواد تیار کردا ہے۔ میرے بھائی، اس عدالت دے اندر پیش ہون واسطے کوئی اعمال دا مواد تیار کریے، اور اللہ ذوالجلال والاکرام قرآن پاک دے اندر اپنے بندیاں نو چنجوڑ رہے نے، ہلا رہے نے، سمجھا رہے نے، جس طرح ایک ماں باپ اپنی اولاد نو، اپنے بچیاں نو سمجھاندا ہے کہ بیٹا امتحان تیرا قریب آیا، امتحان تیرا سر تے آیا، پیپر تیرے آن پہنچے نے، اور بیٹا تو غفلت دی نیند سو رہے ہے۔ دو طریقے والدین یا نرمی نال یا سختی نال سمجھاندے نے، یا تے پیار نال کہ بیٹا کوئی ہمت کر، کوئی حوصلہ کر، کوئی تیاری کر تاکہ سرخرو ہو سکے، ماں باپ دی عزت وقار وہ بھی محفوظ ہو سکے، یا پھر سختی کر دینے اور بدبختا آرام نال سو رہے ہے، امتحان تیرا قریب آ گیا، تینوں او دی پرواہ ہی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات او مہربان تے کریم ذات ہے کہ میں کہاں گا اونا پیار باپ اپنے بیٹے نال نہیں کردا
اونا پیار بھائی اپنے بھائی نال نہیں کردا، اونا پیار استاد اپنے شاگرد نال نہیں کردا، اونا پیار ماں اپنے بیٹے نال نہیں کردی جنہ پیار رب اپنے بندے نال کردا۔ اللہ ذل جلال قرآن دی زبانوں سمجھا رہے نے، ہلا رہے نے، جھنجھوڑ رہے نے۔ اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، ایک تارا بالناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اللہ ذل جلال اپنے بندیاں نو چنجوڑ رہے نے، اللہ اپنے بندیاں نو متوجہ فرما رہے نے۔ فرمایا ایک تارا بالناس حسابهم، کوئی شک نہیں ہے دے اندر کہ حساب قریب آ گیا اور انسان غفلت دی چادر اوڑھ کے لیٹے ہے۔ اس کملے نو پتہ ہی نہیں کہ میں احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا، میں اپنی زندگی دے سادہ حساب و کتاب دینا۔ اس کملے انسان نو پتہ ہی نہیں کہ رب دے دربار دے اندر میں جانا، اللہ ذل جلال والی کرام دے دربار دے اندر سوال ہونا۔ اور میرے بندیا میں تینو مال عطا فرمایا، دس کتے خرچ کر کے آیا، اور دیکھنا کتے ایسا نہ ہوئے کہ تیرا مال جو رب نہیں تینو عطا فرمایا، ایسا مال تیرا سینمیا تے خرچ نہ ہوئے، تیرا مال اللہ دیا نافرمانیاں تے خرچ نہ ہوئے، تیرا مال دنیا دے عیش و آرام لئی خرچ نہ ہوئے۔ حق اے بندا کہ رب نے اگر مال تے دولت عطا فرمایا تے اس دولت تے مال نو احکم الحاکمین دی عدالت واسطے تیاری لئی اللہ دے رستے دے اندر خرچ کر لیا۔ اللہ ذل جلال والی کرام نے اپنے دربار دے اندر کھڑیاں کر کے تے سوال کر لینا، اور دس میں تینو دولتاں عطا فرمائیاں، انہاں دولتاں نو کتھے خرچ کر کے آیا؟ اور میرے بندے میں تینو جوانی عطا فرمائے، دس اس جوانی نو کتھے خرچ کر کے آیا، کتھے لٹا کے آیا؟ اے سارے سوال، اے سارے حساب اللہ ذل جلال دی عدالت دے اندر انہاں دا جواب دینا پینا۔ ایتھے رب العالمین اپنے بندیاں نو چنجوڑ دینے پہ، ہلاندے نے پہ۔ اللہ فرماندے نے ایک تارا بالناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ حساب لوگاں دا بالکل قریب آ گیا تے لوگ غفلت دی نیند ستے نے، غفلت دی چادر اوڑھ کے ستے نے۔ میرے بھائی میرے برادر، غفلت تو بچن دا طریقہ اے وی او کم از کم اے رمضان المبارک دا مہینہ اللہ ذل جلال والاکرام دیا رحمتاں انج سمجھ لو اپنے بازو پھیلا کے کھڑیاں نے، اور اللہ ذل جلال والاکرام آپ اپنے بندیاں نو آوازاں دے دے کے فرما رہے نے، حال میں مستغفر، او غفلت دی زندگی بسر کرنے والوں، شراب و شباب دے رسیوں، ہن تے اللہ دی رحمت دی طرف آ جاؤ، قدم قدم تے او دیاں نافرمانیاں کرنے والوں، ہن
تے مالک دے فرما بردار تے تابعدار بن جاؤ، ہر قدم تے احکام الحاکمین دے فرامین نو پسے پشت ڈالنے والوں آؤ ہن تے اللہ ذوالجلال کولو او دی رحمت دے مستحق تے حقدار بن جاؤ۔ اللہ ذوالجلال آپ آوازاں دے دے کے فرما رہے ہیں حل من مستغفر حل من مسترزق حل من مستشفع۔ جدو رب آپ اینی محبت دا اظہار فرماندا ہن تے بندے نو چاہیدا کہ غفلت دی چادر اتار دے اور سارا سال نماز دے بے نصیبہ لاگے بھی نہیں ہو گیا، سارا سال مسجد دا دروازہ بھی نہیں ہو لنگ کے ویکھیا، سارا سال اللہ دے قرآن نو پھول کے بھی نہیں ہو ویکھیا، اور یار ہن ویلا آ گئی ہن تے اپنے رب نو منا لا۔ سارا سال جے مسجد تو دور رہا تے رب العالمین تے ایڈے مہربان نے پھر بھی فرما رہے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ میرے بندے دیکھنا کتے میری رحمت تو مایوس نہ ہو جائے، اے نہ سمجھ بیٹھی میں سارا سال نماز نہیں پڑھی تے نہیں پڑھی تے ہن چلو نہیں پڑھنی، پتہ نہیں رب نے معاف کرنا کہ نہیں۔ اور ہن غفلت دی چادر اتار دے، آجا اپنے مالک دے دروازے تے آجا، او دا دروازہ کھٹکھٹا، او دا دروازہ ہلا، اور آج سچے دل لا کے پچھلے دی معذرت کر لا۔ اللہ ذوالجلال دے ایڈا مہربان ہے، اللہ فرماندے نے 40 سال گزار کے آیا، 50 سال گزار کے آیا، 60 70 80 90 100 سال گزار کے آیا، مینوں اپنی کبریائی دی قسم تو اج بھی غفلت دی چادر اتار دے، اج بھی ذمہ داری دا احساس کر لوے، اج بھی تینوں پتہ لگ جائے کہ میں دربار خدا وچ پیش ہونا تے سونے جے غفلت چ ستیا نو جاگ آ ہی جائے، جے انہاں دے دل چ تیرا ڈر پیدا ہو ہی جائے تے سونے مالکا انہاں نال سلوک کیسا ہوئے گا۔ اللہ ذوالجلال فرماندے نے الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ فرمایا غفلت دی چادر لا دے، سچا دل لا کے آ جا۔ رب العالمین فرما دے نے آ کے میرے دروازے نو ایک وارا ہلاتے سے، آ کے ایک وارا میرا دروازہ کھٹکھٹاتے سے، اے عرشاں والے ربا لبے گا کی؟ فرمایا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ فرمایا میں تیرے 100 سال دیاں برائیاں، 100 سال دیاں غلطیاں، 100 سال دے جرم تے گناہ صرف معاف ہی نہیں کراں گا بلکہ میں انہاں ساریاں نو نیکیاں بنا کے تیرے نام اعمال وچ درج کر دیواں گا۔
وہ ایڈا مہربان بھی کوئی ہوئے گا غفلت دی چادر اتار دے تائی دے رب فرما رہا نے اللہ فرما دے نے اقترب للناس حسابہم حساب تے لوکاں دا بالکل قریب آ گیا وہم فی غفلت معرضون بالکل قریب حساب آ گیا دن نیڑے آ گئے کیونکہ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو آپ ارشاد فرمایا اج میرے پیغمبر نے دو انگلیاں دا اشارہ فرمایا جویں دو انگلیاں قریب قریب نے ایویں میں تے قیامت قریب قیامت میرے بعد پیچھے آ رہی ہے اللہ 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 ذوالجلال والاکرام دے قرآن دا دوسرا مقام تیاری کریے تیاری اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا او حساب دا دن قریب آنے والا او حساب دا ویلا قریب آنے والا فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید دعا کریا کر اللہ اینا اوکھیاں تے مشکل کاٹیاں تے ساڈی ساریاں دی مدد فرما آمین تے کہہ دیو اللہ اینا مشکل ویلیاں تے ساڈی مدد فرما دے اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم او قیامت والا دن جدن زلزلہ پیدا ہو جائے گا اتنا سخت زلزلہ ہوئے گا قرآن نے دوسرے مقام تے نقشہ کھچیا اللہ ذوالجلال فرماندے نے محبوب پیغمبر اعلان فرما دیا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها جدن زمین دے زلزلہ پیدا ہو جانا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا جدن زمین نے اپنے سارے بوجھ نکال دینے نے اور دن بے نصیب بندہ ویکھے گا اج مال تے دولت تے خزانے زمین نے سارے بار نکال دینے نے اور دن ویکھے گا تے حیران و ششدر رہ جائے گا او دن بد نصیب کرلائے گا تے او دن ترلے مارے گا ہائے میری بد نصیبی اے او دنیا دا مال جدے واسطے میں اپنے ماں جمے براواں دے گلے کٹ داریا جاؤ اخبارات دا مطالعہ کرو جنوں آدھے نے نا کہ خون سفید ہو گیا نے اور غفلت جہی کو غفلت رہ گئی ہے مال تے دولت دی وجہ تو باپ اپنے بیٹے دا قاتل ہے مال تے دولت دی وجہ تو بیٹا اپنے باپ دا قاتل ہے مال تے
تے دولت تے زیورات دی وجہ تو خامد اپنی بیوی دا قاتل ہے، مال تے دولت دی وجہ تو بیوی اپنے خامد دی قاتل ہے، بھائی اپنے بھائی دا قاتل ہے، استاد اپنے شاگرد دا قاتل ہے، شاگرد اپنے استاد دا قاتل ہے، اور کو غفلت سے غفلت ہے۔ دعا کرو اللہ ساری غفلت دے سارے پردیاں نو دور فرما دے، اللہ قرآن دی سچ سمجھ عطا فرما دے، تے قرآن نال تعلق تے پیار نصیب فرما دے۔ او دن آن تو پہلا کی فائدہ اس دن دے پچھتائے دا؟ میریو ماں، میریو بہنوں تے میرے دوستو بزرگوں، آج وقت ہے آج انہاں ساری غفلت دیا چادراں نو اتار دئیے کہ جتھے قدم قدم تے احکم الحاکمین دیا نافرمانیاں ہو رہی ہیں، اور جتھے کائنات دے امام محمد کریم علیہ السلام دے آپ کے حکماں نو پسے پشت ڈالیا جا رہا تے زندگی میں اپنی مرضی دے مطابق تے تو اپنی مرضی دے مطابق گزار رہا، کوئی پرواہ نہیں چوری دا مال ہے، کوئی پرواہ نہیں ڈاکے دا مال ہے، کوئی پرواہ نہیں رشوت دا مال ہے، کوئی پرواہ نہیں یتیماں دا مال ہے، کوئی پرواہ نہیں مسکیناں دا مال ہے، کوئی پرواہ نہیں اودی دکان مکان تے جناب پلاٹ تے قبضہ ہو رہا تے پتہ سمجھدا کہ کیڑا کسے نے مینوں پوچھنا اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، دیکھاں گے جدو عدالت خدا آئے گی، دیکھاں گے جدو قبر دا معاملہ آئے گا، دیکھاں گے جدو حشر دا مسئلہ پیدا ہوئے گا، میرے بھائی اس دن دا پچھتانا تے رونا کوئی کسے کام نہیں آئے گا۔ آج ویلا ہی وہ غفلت دی چادر اتار تے اپنے سینے وچ رب دے قرآن دا پیار پیدا کر لے، اج خالق تے مالک نو منا لے، کوئی تیاری کر لے تاکہ کسے سوال دا تے جواب آ سکے۔ ہونا تے رب دی رحمت نال ہے، کیوں؟ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی سیاہ بال کر دینے سونے اساں تے گناہگار جو ہوئے خطا کار تے سیاہ کار، ساڈے کولوں غلطیاں ہو جاندیاں، انسان جو ہوئے ساڈے کولوں غلطیاں ہو جاندیاں نے۔ اللہ دے پیارے نبی جی اساں تے رب دی رحمت وچ، رب دی رحمت نال اللہ دے جنت وچ جانا ہے تے سونیا تسی امام الانبیاء ہو، تسی تے حبیب خدا ہو، تسی محبوب کبریا ہو، تہاڈا مقام بڑا، تہاڈا مرتبہ بڑا، تہاڈی عظمت بڑی ہے تے آمنہ دے لال علیہ السلام دی تسی تے اپنے اعمال دی بنیاد تے جنت جاؤ گے نا تے میرے آقا فرماندے نے صحابیو جنت وچ میں بھی جانا تے اللہ دی رحمت نال جانا ہے تے اے دے اندر شک نہیں، اللہ دی رحمت تو بغیر گزارا نہیں، رب دی رحمت تو بغیر ساڈا چھٹکارا نہیں، پر سونےوں پھر بھی کچھ نہ کچھ جواب دے واسطے تیاری تے کر لینی چاہیے۔ میرے بھائی او ویلا آن تو پہلا اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالہا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، او دن انسان پچھتائے گا ہائے میری بد نصیبی، اے وہ دنیا دا مال جدے واسطے میں اپنے پیاریاں دے گلے کٹدا رہا، اے وہ دنیا دا مال جدے واسطے میں اپنے رشتہ داراں نو ختم کردا رہا، او دندا پچھتایا کسے کام نہیں آنا۔ اور ایتھے اللہ ذوالجلال نے نقشہ کھچیا اس دن دا، ایک دن پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام سفر دے اندر نے تے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے اردا گرد نے، اللہ دے پاک پیغمبر نے اس موقع تے انہاں دو آیتاں دی تلاوت فرمایا یا ایھا الناس اتقوا رب
ربكم إن زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. میرے پاک پیغمبر تلاوت فرما رہے ہیں، سارے صحابہ جنہ جنہ تک آپ دی آواز پہنچیے اور سارے دے سارے جلدی جلدی میرے پاک پیغمبر علیہ السلام دے اردا گرد پروانیاں دی طرح جمع ہو جاندے نے. وہ سمجھدے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس تو علاوہ کچھ اور بھی فرمانا چاہندے نے. آپ فرماندے نے صحابیو پتا جے کیڑے دن دی گل ہو رہی ہے، اے اوہی قیامت دا دن جنوں یوم حساب آکھیا جاندا. اس دن دا تذکرہ اللہ ذل جلال نے اپنے قرآن دے اندر فرما دیتا. جدن حالت اے ہوئے گی کہ ماں اپنے بچیاں نو بھول جائے گی. گجرا والیا او کوئی ماپے نے نا جڑے دنیا دے اندر اپنے بچیاں دا غم اپنی زندگی واسطے بچیاں دیاں تکلیفاں اپنی زندگی دا عذاب بنا لیندے نے. او کوئی والدین نے کہ بیٹی نو معمولی تکلیف ہووے تے او بیٹی دی تکلیف نہیں، ماپے اپنی تکلیف محسوس کردے نے. اور جنوں آندے نے نا کہ جدی بیٹی دکھی ہوئے او دے لئی سارا جگ دکھی ہو جاندا. جدی بیٹی دکھی ہوئے انہاں بیٹیاں دے ماپے دکھی ہو جاندے نے. یار جدی اولاد دکھی ہوئے انہاں ماپیاں دی کمر دوری ہو جاندی ہے. اے دنیا دیا محبتاں دے انداز نے. لیکن اج قیامت دا دن قریب ہے، حالت اے وے زمین تے زلزلہ طاری ہو گیا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آسمان سارے دے سارے اللہ اپنے سجے ہاتھ تے انہاں نو لپیٹ لوے گا. اور ذرا رب دا واسطہ دے کے میں عرض کرنا چاہنا گجرا والے دے باسیو اردا گرد تو آن والے ہو ساتھیو، ذرا اس منظر دا تصور تے کرو نا. تصور کی ہوئے گا؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آسمان اللہ اپنے سجے ہاتھ تے لپیٹ لوے گا. ایک روایت ہوندا آسمان دے ستارے ٹوٹ جان گے، ستارے جھڑ جان گے، سورج تے چند بے نور کر دیتا جائے گا. آسمان ستے آسمان تے ستے زمین، ستا آسماناں دیا جنیاں مخلوقاں نے، ستا زمیناں دیا جنیاں مخلوقاں نے، انہاں ساریاں نو اللہ اپنے ایک ہاتھ تے رکھ لیں گے. تے رب دے ہاتھ وچ ستے زمیناں تے ستے آسمان انج لگدا ہوئے گا جویں رب دے ہاتھ تے رائی دا دانا پیا. اللہ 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 ذل جلال آسمان نو لپیٹ لیں گے. تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے زمین انج ڈولے کھائے گی جویں پانی تے کشتی ڈولے کھاندی ہے. جویں پانی دے سینے تے کشتی گھومن کیریاں چ پی جاندی ہے تے ڈولے کھاندی ہے. او دن کافر پچھتان گے، او دن کافر قبران گے. تے حالت انج ہوئے گی ماں اپنے بچیاں نو بھول جائے گی، باپ اپنی اولاد نو بھول جائے گا. اسی واسطے صاحب دل نے فرمایا فرماندے نے اج قیامت دا دن تے کیفیت وے پینا
نو چھڈ دتا سکیاں پراواں نے پینا نو چھڈ دتا سکیاں پراواں نے یاد نہیں کیتا پھر دوست اشناواں نے سٹ دیتا روندا بچہ جم دیا ماواں نے پتر نو یاد نہیں کدھر گئی مائی اج ماں اپنے پتر نو پہچانن تو انکار کر دیتا او ماں جڑی اپنی اولاد تو صدقے واریاں ہوندی ہے او باپ جڑا اپنی اولاد تو اپنا کاروبار لٹان لئی تیار ہو جاندا اج او باپ اپنے پتراں نو پہچانن تو انکار کر دے گا اپنے بیٹیاں بیٹیاں نو سیانن تو انکار کر دے گا اللہ اللہ اینا سخت اینا عظیم ترین دن ہوئے گا اور اسے واسطے نا میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی زوجہ محترمہ میری تے تواڈی اما جان حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر ایک دن ماں جی گھر بیٹھیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے ساتھیو ساڈیاں سوچاں دے زاویے بدل گئے ساڈیاں سوچاں دے انداز بدل گئے یاراں بیلیاں سجنا ساتھیاں چ بیٹھے تے مال و دولت دے حصول دی فکر کتھوں پیسہ زیادہ آ سکدا کتھوں مال زیادہ آ سکدا کیڑا حربہ تے کیڑا طریقہ جدے نال مال زیادہ تو زیادہ میرے گھر دے اندر جمع ہو سکدا جے کلے بیٹھے ہاں تے تد وی ایہو ہی ساڈیاں سوچاں نے اوے انہاں دیاں سوچاں جنہاں دی تربیت میرے پاک پیغمبر نے فرمائی ہے مومنہ دی اما جان بیٹھیاں نے تے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے تے نظراں پئیاں میرے نبی دیاں ویکھیا ماں جی عائشہ صدیقہ دیاں اکھاں چو آنسو نے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ما یبکی کہ یا عائشہ اے پیاری عائشہ کیڑی شے نے تینوں روا دیتا ایشا کیوں رونی ہے بھئی تے ماں جی عرض کر دیا نے سونیا بیٹھیاں بیٹھیاں جہنم دا خیال آ گیا اللہ دے پیارے نبی جی بیٹھیاں بیٹھیاں جہنم دی سوچ آ گئی ہے تے میری آنکھاں چو آنسو آ گئے نے میرے بھائی میرے برادر تے ہن اگلی گل بھی سن لو آپ فرماندے آپ بیٹھے نے تے سیدہ سوال کر دیندیاں نے اے اللہ دے پیارے نبی جی اس دن دے بارے تساں اپنی زبان نبوت و ارشاد فرمایا کہ او دن رب دے دربار دے اندر لوگاں نو پیش کیتا جائے گا عورتاں تے مرد سارے کٹھے ہی ہون گے بھی بغیر لباس تو آمنہ دے لال کولو سیدہ عرض کر دیا نے سونیا سارے مرد تے ساریاں عورتاں اکٹھے ہی ہون گے بھی بغیر لباس تو تے سونیا کیا کوئی کسے وال ویکھے گا نہیں آپ فرماندے نے ایشا پیاری کون کسے وال ویکھے گا او دن تے غم دی اتنی شدت ہوئے گی رب دا قہر تے غضب تے ڈر اتنا زیادہ ہوئے گا اکھاں آسماناں وال لگیاں ہون گیاں کسے نو اردا گرد ویکھن دی جرت کی ہونی ہے اپنا ہوش ہی کوئی نہیں ہونا اپنی بھی اور جڑی گل قرآن نے آکھی ہے وما ہم بسکارا اے جی میں نشے چ پھردے نے حالانکہ نشے وچ ہے نہیں وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید
اللہ دے عذاب دی شدت اتنی زیادہ ہوئے گی. یہ جب آپ ویندے نہیں جے گرمی بہتی گرمی نہیں ساڈے 45-50 ٹمپریچر ہو جائے اس تو تھوڑا جا اتنے ہو جائے ویکھ لو کراچی دے اندر ہلاکتاں کنیاں ہلاکتاں ہو گئی نے تھوڑے دنوں دے اندر. کیوں جی گرمی نال بندے مر گئے نے گرمی دی شدت ود گئی ہے. اللہ گرمی لگتی ہوئے بندے نو اپنے آپ دی ہوش نہیں لے جاندی بوندلیا تے پاگل پاگل بندہ لگدا. اے تے ہن حالت جدو درجہ حرارت 50-55 تک پہنچنا تے ادو حالت کی ہوئے گی جدو سورج 1 میل دے فاصلے تے سر تے آ جانا. او دن حالت کی ہوئے گی جدن سورج 1 میل دے فاصلے تے آ جانا. میرے پاک پیغمبر علیہ السلام دے کولو اما جی سوال کر دیا نے اللہ دے پیارے نبی جی اس مشکل ویلے دے اندر اے دے فرماؤ کہ تسی سانو بھی کتے یاد رکھ سکو گے کہ نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایشا 3 جگہ ایسیا نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا. سونے کیڑیاں آپ فرماندے نے اندل میزان اندل میزان ایشا جتھے ترازو لگنا جتھے عملہ نو تولیا جانا پیاریے اتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا. ہر بندہ اپنی جگہ پریشان ہے. پتہ نہیں اج میریاں نیکیاں ودیاں نے کہ برائیاں ودیاں نے. اور قرآن نے نقشہ کھچیا میرے پاک پیغمبر فرماندے نے ایشا دوسری جگہ اوے جتھے امال نامے ہتھاں وچ پھڑائے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا. تے نمبر 3 ایشا پل صراط تو جدو لنگنا ادو بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا. اب 3 جگہ دی نشاندہی میرے پاک پیغمبر نے فرمائی ہے. اور جتھے امال نامے ہتھاں وچ دتے جانے نے اللہ دے قرآن نے نقشہ کھچیا. اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کِتَابِیَهْ إِنِّی ظَنَنْتُ أَنِّی مُلَاقٍ حِسَابِیَهْ فَهُوَ فِی عِیشَةٍ رَاضِیَةٍ فِی جَنَّةٍ عَالِیَةٍ. آپ فرماندے نے ایک بندہ او خوش نصیب ہے کہ قیامت دے دن جدے سجے ہاتھ وچ امال نامہ دتا جانا. دعا کرو اللہ سانو سارے انو سجے ہاتھ وچ نامہ امال نصیب فرما دے. اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ جدے سجے ہاتھ وچ امال نامہ پھڑا دیتا گیا او اللہ والا انج میدان محشر دے اندر پھردا تے نال خوشی دا اظہار کردا پھردا تے نال آندا ہاں اقرؤ کتابیا. او بچہ پاس ہو جائے نا تے رزلٹ کارڈ لے کے کدی اپنی امی نو چیک کراندا کدی اپنے ابو نو چیک کراندا کدی اپنے بھراواں نو وکھاندا کدی یاراں سجنا نو وکھاندا کدی بیلیاں ساتھیاں نو دکھاندا آندا آ ویکھو میں کنے نمبر لے کے کامیاب ہو گیا واں میں اعلی نمبر لے کے پاس ہو گیا واں. اے اللہ والا میدان محشر دے اندر پھردا آندا ہاں او کراؤ کتاب یا آ ویکھو مینو اللہ نے چٹھی سجے ہاتھ وچ عطا فرما دیتی ہے.
میں کامیاب ہو گیا. ہاں او مکرا پڑھو میری چٹھی پڑھو. ہاں او مکراؤ کتابیا انی ظننت انی ملاقن حسابیا. میں سمجھ بیٹھا سا مینوں پتہ لگ گیا سی کہ میں احکم الحاکمین نال ملاقاتاں کرنیاں نے تے میں کائنات دے خالق تے مالک دے دربار دے اندر پیش ہونا تے زندگی دے ساتھ ساتھ مینوں حساب و کتاب دینا پینا. میں غفلت نو اپنے تے ہیوی نہیں کیتا, میں شیطان نو اپنے تے ہیوی نہیں ہون دیتا. ہاں او مکراؤ کتابیا انی ظننت انی ملاقن حسابیا. ایک بد نصیب ایسا اللہ فرماندے نے فاما من اوتیا کتابہ بشمالہ. اللہم لا تجعلنا منہم. اللہ سانو سارے نو قیامت دی اس ذلت تے رسوائی تو بچا کے رکھ. ہائے بد نصیبی. اللہ ذوالجلال فرماندے نے فاما من اوتیا کتابہ بشمالہ فیقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا ہلک انی سلطانیہ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ. اے بد نصیب نو کھبے ہاتھ وچ امال نامہ مل گیا. ہائے بے نصیبی. اس بد نصیب نو کھبے ہاتھ وچ امال نامہ مل گیا. او دنیا دیاں غفلتاں دا نتیجہ سامنے آ گیا. رب دے گھراں تو دوریاں دا رزلٹ سامنے آ گیا. اپنے رب دیاں حکم عدولیاں دا رزلٹ سامنے آ گیا. پیارے پیغمبر دیاں حکم عدولیاں دا رزلٹ سامنے آ گیا. اج روندا پھردا تے آندا یا لیتنی لم اوتا کتابیا. ہائے میری بدبختی ہے, مینوں اے کتاب دتی نہ جاندی ہے, مینوں اے حساب و کتاب والی کتاب پیش نہ کیتی جاندی ہے. یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا. ہائے میری بدبختی, میں تے بڑا بادشاہ ہوندا سا, میں تے بڑا صاحب اقتدار سا, میں تے چودھری صاحب سا, میں تے سرمایہ دار سا, میں تے لکھاں پتی سا, میں تے کروڑاں ارباں پتی سا. میرے سجے تے کھبے میرے نوکر تے خادم, میرے چار چفیرے میرے غلام تے خادم پھریا کرتے سن. ہائے میری بدبختی, اج میرا مال میرے کسے کام نہ آیا. میں تے صاحب اقتدار سا, میں تے اپنے علاقے دا بادشاہ سا, میں تے ملک دا وزیر اعظم سا, میں تے صدر صاحب سا, میں تے گورنر صاحب سا. حالانکہ انی سلطانیہ, اج میری بادشاہت نے بھی مینوں تباہ کر دیتا. تے رحمت اللہ ذوالجلال دی طرف آرڈر مل جائے گا. اللہ فرماندے نے خذوہ فغلوہ. توبہ اللہ میری توبہ. خذوہ فغلوہ, پھڑ لو اس بے ایمان نو تے جکڑ لو. خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ. 70 ہاتھ لمبیاں زنجیراں نال جکڑ کے تے بے ایمان نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دتا جائے.
اللہ اللہ میرے بھائیوں میرے برادر آئیے اج وقت اج موقع اج آرام دی نیند سون دی بجائے اور کتے پچھلی رات اٹھ گئے اپنے مالک کے سامنے ہاتھ بن کے آکھیا کر اللہم انی ظلمت نفسی غفلت دی نیند سونے والوں اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ ورنہ آج نہیں تے پھر کل دا منظر سامنے رکھ لیا اج جہنم سامنے تاڑ دا نظر آوندا پیا تے قرآن نے نقشہ کھچیا اللہ فرماندے نے ولو ترى اذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون۔ آج جہنم سامنے نظری پہ رہا تے آندا عرشاں والے ربا ایک واری سانو پھر دنیا تے کل دے اسی تیرے قرآن دیاں گلاں مناں گے تیرے نبی دیاں گلاں مناں گے پر آرڈر مل اوتر رون گے تے آکھن گے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کر سنتا بیداری حکم ہوسی ہون دنیا اندر اے اصل ذلت حکم ہوسی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا وچ عذاب جہنم اندر جو دائم برا ٹھکانا۔ ہن واپسی ناممکن ہے جو کر گزرے ہو ہن جزا بھی ملنی ہے تے سزا بھی ملنی ہے نیکاں نو نیکی دی جزا ملے گی برےاں نو برائی دی سزا ملے گی سونےو اج وقت تیاری کر لئیے اور اپنے خالق تے مالک نو راضی کر لئیے غفلت دیاں چادراں ختم کریے اور اپنے رب نو منان دی کوشش کریے اللہ منو تو قرآن و سنت نو سمجھ کے عمل دی تو